میرے برا نے پچھلی یار تسی آئے تھوڑا ٹائم لا گئے ہو، میں چلو آج وادو ٹائم لا دینے ہاں ہاں میرے سونیوں پھر میں محبت دے نال پیار نال انج کر کے بھی دعوت دے دیا، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او سارے جگ والوں می مکھ پاویں پرتا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او سارے جگ والوں می مکھ پاویں پرتا لو، میرے میں شعر پڑھے نے تاں پیسے آئے ہیں، تسی نام ہی دو دے پا تقریر کران کے بے فکر ہو جائے، میرے مدنی دی پڑھو ہاں، میرے مدنی دی سیرت نو اپنا لو، سارے جگ والوں بھی مکھ پاویں پرتا لو، پڑھئے میرے مدنی دی سیرت نو، میں تو انہوں مسئلے ہلے بڑے سنانے نے، سونے دی نات سنا کے تھوڑا کوئی ماحول تازہ ہوئے نا، ہاں میرے مدنی دی سیرت نو اپنا لو، تو انہوں اللہ دی قسم سارے بولو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو، ہاتھ چکو ہاں ماشاءاللہ سارے چکو، اے تو سارے بولنا ہے پھر 100/100 ہے بول دے نہیں جنا، سارے بولیے، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او سارے جگ والوں مکھ پاویں پرتا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او میرے مدنی محمد دی کیا بات ہے صلی اللہ علیہ وسلم، میرے مدنی محمد دی کیا بات ہے، او جدی عظمت وچ آیا قرآن ہے، او جدی عظمت وچ آیا قرآن ہے، او دے حب داراں چ نا اپنا بھی لکھوا لو، ماشاءاللہ تسی دیکھ رہے ہو کہ ساڑھی سٹیج دی زینت بلبل قرآن واضح خوش الہام حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب نے، تو انشاءاللہ میں توڑے سامنے توڑے اور انہ دے درمیان زیادہ دیر غائل نہیں ہونا چاہتا، مقامی علماء حضرت مولانا ضیاء الرحمن فروکی صاحب 31 گابے تو ماشاءاللہ تشریف لے آئے نے، اور 28 گابے تو حضرت مولانا عبداللہ راشد صاحب حفظہ اللہ تعالیٰ انہوں نے باس کریں گا کہ اس تے تشریف لے آن، اور میں بلا تکلف انشاءاللہ دعوت خطاب دینا وا بلبل قرآن واضح خوش الہام نوجوانہ دی دلوں دی دھڑکن جناب حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب کہ وہ تشریف داؤن تو اپنے دلوں اپنے خیالات دا اظہار فرماؤں، جناب حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب، اور بیداری دا ثبوت دیو، جاگ کے بہنا ہے، اسی انشاءاللہ جلسہ سنن آئے ہیں تے جاگ کے بہنا ہے، بیداری دا ثبوت دیو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، جناب حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم۔ قاری صاحب آپ کدی مینوں نہ مصیبت لگ رہی ہے اندے دینا، اب مینوں آندے دے سکون ہے، او ذرا تسی کر دو انہوں پیچھے کر دو، اے ٹھیک ہے، اے کرسی ٹھیک ہے، ماشاءاللہ، اے نا عجیب و غریب کفیت ہے، جزاک
تسی تشریف رکھو. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے. تے شمع کول رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں. توڑ دیون جو شریعت دیاں حداں نو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. اور دل ہووے بلال دے دل ورگا دل ہووے بلال دے دل ورگا. پڑھو ہاں دل ہووے سارے پڑھئے نا. دل ہووے بلال دے دل ورگا. ہاں ہاں دل ہووے بلال دے دل ورگا. میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. ڈبلنگ تھوڑی کم کرو، آواز نو تھوڑا جا صاف کرو. جزاکم اللہ. آج دی عظیم و شان کانفرنس اس مسجد امام و خطیب مولانا شہین صاحب اور برادرم عزیزم بھائی طالب حسین صاحب اور مسجد دے جنہیں تسی نمازی ہو، انتظامیہ ہو، پنڈ دے جنہیں تسی بیٹھے ہو، میں نو نام بہتیاں دے ساریاں دے نہیں آندے. تسی سارے اسی ایک آپ مشن اج لے کے بیٹھے ہیں. اے پروگرام جڑے ہوندے نے نا اے میری تہاڈی اصلاح واسطے ہوندے نے. اگر اصلاح اپنی نہ ہوئے، خطیب آن والے دی نہ ہوئے، تہاڈی نہ ہوئے، ساڈی سنا کے اصلاح ساڈی نہ ہوئے، تہاڈی سن کے نہ ہوئے تے کوئی فائدہ ہے وے پروگرام دا؟ بولیے. یہ سمجھو کہ ساڈیاں کانفرنساں ریگ مار نے، یہ ساڈے زنگ لان واسطے نے. حدیث آندی نا بھی ایمان وددا بھی ہے تے ایمان گھٹدا بھی ہے. تو جدو بندہ قرآن سندا ہے تو ایمان ود جاندا ہے، حدیث سندا ہے تو ایمان ود جاندا ہے. جدو تھوڑا کچھ جنہ علماء تو دین تو قرآن تو حدیث تو دور ہویا نہیں تو ایمان کم ہویا نہیں. قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت بلکہ ٹکڑا تلاوت کر چکے ہاں، اس دے اندر اللہ پاک نے اطاعت دا ہی حکم دیتا ہے کہ لوگو جتوں میں تے میرا نبی منع کریے منع ہو جاؤ، اور جنہ احکامات دا حکم دئیے وہ کام کر گزرو. لیکن اسی جتنے بھی مسلمان ہاں اسا اس آیت دے الٹ چلنے ہیں. تھوڑے نے کہ جڑے آپا مسلمان دین تے نے، حدیث تے نے، نبی دی گل ماندے نے، لیکن اکثریت ساڈی جڑی ہے نا وہ موسمی بنی پئی ہے. جو موسم ہوئے نا تے فروٹ آندا ہے، گرمیاں دا موسم، سردیاں دا موسم، موسم گیا تے فروٹ بھی گیا. اسی طرح ساڈے کئی مسلمان بھرا موسمی نے، موسمی نمازاں پڑھتے نے.
کئی موسمی قرآن پڑھتے ہیں، رمضان آیا تے قرآن کھلیا، رمضان گیا تے نمازاں بھی گئیاں، قرآن دی تلاوت بھی گئی، ہر شے گئی، وہ بد عمل دے بد عمل، نمازاں بھی کوئی نہیں، قرآن بھی کوئی نہیں۔ یہ مسلمان تے نہیں نا، مسلمان تے ہووے جڑا 12 مہینے رب دا ہے، رمضانی نہیں بننا، موسمی نہیں بننا، 12 مہینے اللہ دا بننا ہے، کہو انشاءاللہ 12 مہینے عبادت اللہ دی کرنی ہے۔ آواز کم کرو تھوڑی کو، جزاکم اللہ، تھوڑی کم رکھو۔ 12 مہینے اللہ دا بننا ہے۔ جڑی کان نو پیندی نا چیخ جی، یہ نہیں ٹھیک ہے۔ اللہ پاک کو دعا ہے کہ اللہ سانو سارے انو حدیث ہوتے قرآن ہوتے عمل کرنے والا بنا دے۔ یہ شکر کریے کہ اللہ پاک نے قرآن نو زبان نہیں دیتی۔ بولیے قرآن نو زبان، اگر اللہ نے قرآن نو زبان دیتی ہوندی تے قرآن بول کے کہندا توں شرابی ہے، توں زانی ہے، توں چگل خور ہے، توں بدکار ہے، توں غیبت خور ہے، توں جھوٹا ہے، تے اللہ جاندا کئیاں مسلماناں نے کو 70% 90% مسلماناں نے قرآن نو گھروں ہی باہر کڈ چھڑنا سی۔ یہ شکر کرو کہ قرآن نو اللہ نے بولن دی کفیت نہیں دیتی۔ یہ وارے نیارے رب نے قیامت نو کرنے نے۔ دعائے وے کہ اللہ پاک ساڑی زندگی نو بہتر کرے اور قرآن و سنت دا اسی پابند بن جائیے۔ میں تساں حضرات دے سامنے 4 مسئلے کرنے نے، دعا کرو اللہ پاک کو میں نو بولن دی اور تواڈے سامنے بیان کرن دی توفیق دے تے اللہ تانوں سنن دی، پھر آپاں سارے انو سنا کے تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال پڑھنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا، سبحان اللہ، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ فرمایا لوگو وَمَا آتَاكُمُ الرَّسُولُ، جو چیز میں تے میرے رسول نے توانو عطا کیتی ہے، فَخُذُوهُ، انہوں پکڑ لیجئے۔ آواز مٹھی کر سنیا، آواز مٹھی کر، سادہ آواز کر دے، بالکل سادہ، بالکل سادہ آواز تے مٹھی کرو، اللہ تو انہوں جزا دے، ٹانٹاں بند کر دیو، سادہ آواز کرو، تو انہوں مہربانی تواڈی۔ فرمایا لوگو جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے، وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ، اور جو تم میرے پیغمبر نے منع کیتا ہے منع ہو جاؤ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ، فرمایا لوگو قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ، جو اگر تسی چاہتے ہو کہ اللہ سانو اپنا پیار عطا کر دے، اللہ اپنی محبت عطا کر دے، اللہ تے اسی دوست بن جائیے، اسی اللہ دے ولی بن جائیے۔ فرمایا پھر او دا ایک میں توانو طریقہ دسنا وا، فَاتَّبِعُونِی، تسی سارے میرے نبی دیاں گلاں منن لگ جاؤ، تسی سارے میرے نبی دی اتباع کرو نا، جتوں میرے پیغمبر نے بٹھایا ہے بیٹھ جاؤ، جتوں اٹھایا ہے اٹھ جاؤ، جدھر چلایا ہے چل جاؤ، جدھر بٹھایا ہے بیٹھ جاؤ، جتوں روکیا ہے رک جاؤ، جڑے کام دا حکم دیتا ہے کام کر گزرو۔ فرمایا لوگو فتابعونی کرنا تہاڈا کام ہے، تے میں بعد دے اندر تانوں 2 نعمتاں دواں گا۔ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، فرمایا پہلے نمبر تے تسی میرے نبی دی گل من کے وکھاؤ، اتباع میرے نبی دی کر کے وکھاؤ نا،
تے بعد دے اندر میں تانوں دو بڑیاں نعمتاں دواں گا فتابعونی تسی کرو گے تے یحببکم اللہ میں کر دواں گا میں تانوں اپنا پیار بھی دواں گا تے ویغفر لکم ذنوبکم تے تواڈے گناہ بھی معاف کر دیاں گا کیونکہ میری صفت ہے واللہ غفور الرحیم فرمایا انج کرو کم میرے نال وعدہ کرو رب کہندا ہے تسی میرے نبی دی گل منو گے سارے منو گے تے میں تانوں دو نعمتاں دواں گا پہلے نمبر تے میں تواڈے گناہ معاف کر کے تانوں پیار اپنا دے دواں گا پیار میں اپنا دواں گا او یاری سچے دلوں رب نال جوڑ بندیاں یاری سچے دلوں رب میں کہ آواز سادہ کرو پھر میں انج کر کے بولنا کیونکہ میں نو ٹانٹاں بھی تقریر نہیں ہوندی او یاری سچے دلوں رب نال جوڑ بندیا یاری سچے دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا یاری سچے دلوں رب نال جوڑ بندیا اوے او دے بوے اتے تو کدی بھی آیا ہی نہیں پیار سچی سرکار نال تو پایا ہی نہیں او بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا یاری سچے دلوں را موسیٰ نبی دے دور دی گل بارش نہیں ہو رہی اللہ پاک فرماندے نے میرے سونے موسیٰ تیری قوم دے اندر ایک گناہگار بیٹھا ہے جب تک وہ اٹھ کے نہیں جائے گا میں قطرہ بھی بارش دا نازل نہیں کراں گا رب دے نبی موسیٰ نے اعلان کر دیتا ہے اپنی قوم اندر لیویو اللہ دا نام فرمان اٹھ کے چلا جائے میرے رب نے آکھے جمنی دیر او میرا نام فرمان مجلس وچوں نہیں جائے گا میں بارش دی رحمت دی ایک بوند بھی میں توانوں عطا نہیں کراں گا رب دے نبی موسیٰ نے اعلان کیتا مجمع دے اندر او جڑا گناہگار ہے اونے بھی اپنے نبی دی آواز سن لئیے اونے دلوں رب نال کال ملا دیتی ہے ایتھے کہندے نے کہ سندا نہیں رب او میرے سونیا تو سنان والا بان تے صحیح مالک تیریاں سندا ہی کہ نہیں رب دے نبی دے اس امتی نے دلوں توبہ کرنی شروع کر دیئے ہونٹ بھی نہیں ہلاندا کدھر نال دنوں پتہ نہ لگ جائے کہندہ مالکہ تے او رب کیے انہو علیم بذات صدور او تے میرا مالک ہوئے جڑا دلاں دے پیت جان دائیو 35 والیا اللہ دے نبی دا گناہگار امتی جی دی شکایت رب نے نبی دے سامنے لائیے کہندہ ربا سونیا جے میں بول کے تیرے کڑوں معافی منگا تے ربا پلے میرے پھر بھی کچھ نہیں رہنا اللہ سونیا میرے گناہ دا تینوں پتائے یا مینوں پتائے اللہ سونیا میرے نال دا بیٹھا بندہ بھی نہیں جاندہ اللہ میں معافی منگنا تے میں سچی توبہ پیا کرنا اللہ میں نو معاف کر دے اللہ نے اپنے بندے نو معاف کر دیتا ہے بارش شروع ہو گئی سبحان اللہ تے رب دے نبی موسیٰ رب نال مخاطب ہوئے نے اللہ سنیا تو تے گیا سی جب تک وہ بندہ نہیں جائے گا میں بارش نازل نہیں کرانگا رب سونا کہندہ ہے میرے موسیٰ گل نہ کر میرے سنیا موسیٰ انہیں میرے منا لیا تے میں من گیا ماں انہیں میرے نال صلح کر لئیے تے میں دے نال راضی ہو گیا ماں اپنے بندے دے نال تے رب دا نبی موسیٰ فرمان دے نے اللہ سونیا پھر وہ بندہ تے وخا نہ بندہ وخا جن نے تیرے نال صلح کی تھی ہے یقین جانو میں رب دیاں رحیمیاں تو قربان جاواں میرے کول دنیا دے کروڑ تے رب تے خرب ہون
ہون تے میں اپنے رب دے فضل تے پیار تے قربان کر دیا اللہ جاندا اینا تے کوئی ماں بھی اپنی بیٹی نال پیار نہیں کر سکتی جتنا پیار رب اپنے بندیاں دے نال کردا ہے اللہ جاندا ہے اینے ماپے بھی اپنے اکلوتے پتر نال پیار نہ کرن جتنا پیار رب اپنے بندے نال کردا ہے فرما رب موسیٰ کہنے بندہ تے وکھا فرمایا او میرے موسیٰ گل نہ کرو میرے موسیٰ جدوں او مینوں گناہ کر کے ناراض کیتا کردا سی میں تے ادوں اپنے بندے دے پردے نہ چکے ہن تے میرا بیلی بن گیا اے میرے نال صلح جو کر لئی سو تے ہن میں کیوں اپنے بندے دا راز فاش کراں اے ہوئی گل ہے فرمایا قل ان کنتم پڑھو خیر قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اور رب رسول دی گل منی ہوئے تے سونے رب مولوی او بولو مولوی اللہ دا مولوی پا کے بخاندہ ہے آؤ سونے میں توڑے اطاعت دے حوالے نال گل پیا کرنا ادھر احد دی جنگ دا میرے پیغمبر نے اعلان کر دیتا ہے ادھر ایک میرے نبی دا صحابی ہے جی دی نوی نوی شادی ہوئی ہے نواں بیاہ ہویا ہے تے ایک دن گزرے ہے تے ادھے کنی آواز پیندی ہے پئی میرے نبی نے احد دی جنگ واسطے بلا لیا ہے ادھر اپنی نئی نویلی دلہن نو انہیں چھوڑ دیتا ہے بار دے دروازے تے پہنچ دائے ادھر بی بی دی نظر پئی ہے اے بھی دوڑ کر کے اپنے خامد دے پیچھے آ گئی ہے خامد نے پیچھا مڑ کے بکھے ہے تے سوچ دے میری بیوی تاں آئی ہے پتہ نہیں انہیں سوچیا ہوئے گا ان دے ذہن اندر خیال آیا ہوئے گا ایک دن نہیں گزرے آتے میرا خامد منو چھڑ کے جاندہ ہے پیا ایک بیوی میں خامد کہیں دا اللہ دیئے بندیے پریشان نہ ہوئی پریشان نہ ہوئی میں سونے نبی دا کہنا مان کے تے خودی جنگ دے جا رہے آما تے پریشان نہ ہوئی میں سیدھے رستے تے اللہ دے نبی دی گل مان کے جا رہے آن اے بیوی بھی میرے نبی دی صحابی آئے سبحان اللہ تے عرضاں کر دی ہے میرے سرتاج جا جم جم جا اللہ دے رستے اندر میدان جہاد دے اندر میں بیخ دی تے سوجہ تو پئیاں میں اس قسمت والے دی بیویاں جڑا نبی دی آواز تے جاندہ ہے پیا میں تے اس عظمت والے دی بیویاں جے تے غازی بن کے آؤ گے تے ملاقاتہ مقصود نے جے شہید ہو جاؤ گے تے کل حوض کوثر تے کھڑی میں تو اڈا انتظار کر دی پہ ہومانگی ادھر نبی دا صحابی لڑیا خودی جنگ اندر لڑیا تے شہید ہو گیا حضرت حنظلہ آنکھو نہ رضی اللہ تعالی اچھی اچھی پڑھو نہ رضی اللہ تعالی تو انو رب دی سونجے نبی دے یار دے اتے پیار نل جناب اپنی دعائیہ جملے پڑھو نہ رضی اللہ تعالی رضی اللہ کروڑ وار رضی اللہ تعالی میرے پیغمبر تو پتہ لگا کہ حنظلہ شہید ہو گیا ہے تے میرے محبوب علیہ السلام دے سامنے حنظلہ دا جسم لے آندائے گیا ادھروں حنظلہ دی بیوی پردہ کر کے آئی ہے عرضاں کر دیئے محبوبہ میں حنظلہ دی بیوہ ماں ایک دن دی نکان در رہن والی ایک دن نہیں گزریا ہنوں نہ پہنا نو پچھو جنہ دے خامد اس حادثے دے اندر دنیا تو ٹر جان انہاں نو پتہ ہے کہ نہ دے دل تے کی اس غم دی جناب عالم خندہ ہے تے سونے محبوبہ میں تو آڈے اگے ریکویسٹ ایک کرنی ہے میرا خامد شہید ہویا ہے تو آڈی گل من کے تے میرے خامد نو غسل تے دعا دے آجے میرے خامد نے جدو تو آڈا آوازہ سنیا
جدو احد دی جنگ دا اعلان سنیا تینج نکڑیا کہ اس بیچارے نو فرضی غسل بھی کرنا یاد نہ رہا، غسل جنابت دے اندر ہی نکل آیا تے میرے محبوب علیہ السلام نے فرمایا صحابہ ہن حنظلہ دا جسم لب دے نے، جسم ملدا نہیں، ادھر ست آسماناں نو چیر کے تے جبریل میرے نبی دے کوڑ بیٹھا ہے، عرضاں کردہ محبوبہ حنظلہ دی بیوی ہے، کہندی حنظلہ نو غسل دعا دیو فرضی، سونے محبوبہ حنظلہ دا جسم نہیں مل رہا، صحابہ تلاش کر دینے، اچانک غائب ہو گیا ہے، ادھر حنظلہ دے جسم نو تلاش صحابہ اکرام پہ کر دینے، ادھر جبریل کہندہ سونے محبوبہ حنظلہ دا مر جانا تے اللہ دے رام در نبی دی گل من کے آنا تے دنیا تو جانا، اللہ پاک نو اتنا پیارا تے پہ انداز سونا لگائے، اللہ نے جنتی فرشتے بھیجے ہوئے نے جڑے جنتی پانی لے آئے ہوئے نے تے جڑے حنظلہ نو پردے دے اندر غسل دلا رہے نے، جڑے حنظلہ نو غسل پردے دے اندر دلا رہے نے، سونے ہو ادھر میرے محبوب علیہ السلام نو اللہ فرماندے نے شہید ہونگے، بڑے بڑے ہونگے، قیامت دیاں کندہ تک واسطے جان نہ دینگے رب دے دین دی خاطر، لیکن جا میرے سونیا اس تیرے لاڈڑے صحابی حنظلہ نو میں اجازت عطا کیتا ہے، حنظلہ نہیں رہا، آج تو بعد جڑا حنظلہ سی، آج تو بعد حنظلہ صدایا جائے گا تے غسیل الملائکہ دے نام نال صدایا جائے گا، جنہوں جنتی فرشتے آنے غسل دیتا ہے، سونیا اللہ رسول دی گل من کے بندہ آئے نہ تیرا مولوی پاندہ ہے، لیکن ساتھ حنظلہ دی جوانی کندے تو قربان ہوئی اللہ دے دین تو، آج ساڑھے جوانہ دیاں جوانیاں جناب فلمہ تے قربان، آج ساڑھے منڈے پاگل ہوئی پھر دینے، آج 2 نمبر عشق دے بدلے، فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا، فلانی کڑی نہر وے چھاڑ مار کے مر گئی، وجہ تحریر کی دیئے جتھے کڑی منڈا چاندے سن، ساڑھا ویاہ ہوئے، امی ابے نے شادی کی تھی کوئی نہ، انہا سمجھیا ساڑھی خواہش پوری نہیں ہوئی تے سانو مر جانا چاہی دے، کوئی چوبے مار گولیاں کھا کے مرد ہے، کوئی جناب زہر کھا کے مرد ہے، تو مر مگروں لے تیرے ورگے منحوس تو جان چھوٹے رب دی زمین دی، اوہ سونے بندہ جان دوے قرآن دی عزت دی خاطر، اے تے گل بن دی جڑ دیئے، بندہ جان دوے اسلام دی خاطر، اے تے گل بن دی جڑ دیئے، اوہ مسلمان ہوئے تے جان قرآن تو دوے گل بن دی پھب دیئے، تھا انہیں جان دیتی ایک عورت دے عشق دے وچ، ایک کڑی دے پیچھے لگ کے آج ساڑھے منڈے نے جان دے دیتی ہے، انہیں جان دنیا داری اندر دے کے ایک کڑی دے عشق اندر ناکام ہویا تے انہیں جان دے دیتی تے چوبے مار گوڑیاں کھائیاں، انہیں امت نو پیغام تے اے دیتا، میرے نزدیک اللہ دے قرآن دی کوئی اہمیت نہیں، نبی سونے دی کوئی اہمیت نہیں، ممبر و محراب مسلح دی کوئی اہمیت نہیں، انہیں پبلک نو سانو پیغام دیتا، ایک عورت دے پیچھے جان دے کہ آج دے وڈے مسلمان نے، ہاں جڑا میں پیار اللہ دے پیغمبر نال کرنا سی، او اللہ دے نبی نال تے پیار میں نہیں کیتا، انجدہ پیار میں کہ زمانے دی بازاری عورت دے نال کرنا ماں، لیکن اللہ دے رسول نال نہیں کیتا، پیغمبر دی حدیث نال نہیں کیتا، اس تو بہتر سی تو مسلمان نہ صدامدہ، نبی دے صحابہ جاننا دے من پیغمبر دی عظمت تے تون جان دے دنیا دی خواہشتے، اوہ سونیا اس تو بہتر سی تو ڈوب کے مر جانتا، پر میرے سونے نبی دا امتی نہ صدامدہ، ایک کی خندائے، ایک کیوں انجو ہویا، ایک کیبل دی پیداوار، اب موبائل نے پھڑ کے بیڑا گرک کیتا جے تو اڈی نوجوان نسل دا، اللہ جاندہ جیڑی اولاد کدی ماپے آگے سی بھی نہیں سی کر دی، ایڈی لمبی زبان کھول دیئے، جڑا دھی پتر کدی بولدا نہیں سی نا، امی ابے اگے ایڈی لمبی زبان ہے، ایڈی لمبی، ایک کی دی پیداوار ہے موبائل دی، پھر آندے نے مدرسیاں جنا پاؤ، مولوی پکھے مردے نے، اور جڑا دنیا دار کو ملازم ہے او پکھا نہیں مردہ تے رب دے دین دا خادم پکھا مرے گا، بولو ہور لے آکے دیو موبائل اپنے منڈیاں کڑیاں نو، تیاں پتران ہور لے آو موبائل،
کھان نو لبے نہ لبے جیب دے اندر جناب 3 لاکھ دا آئی فون ہونا چاہیے ہے ساڈے موبائل بھی موجود نے لیکن ان دے اندر بخاری بھی ہے مسلم بھی ہے ترمذی بھی ہے ابن ماجہ ابو داؤد نسائی مستدرک حاکم سنن الکبریٰ صغریٰ مصنف عبد حدیث دیاں کتاباں رکھ تیرا بیڑا پار ہو جائے گا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا ہائے سونے منڈے جوانو وعدہ کر دو سینے تے ہاتھ رکھو پہلا منڈے جوان رکھو کیونکہ بابیاں کو تے موبائل ہے نا آج وعدہ کرو انشاءاللہ اپنے موبائلہ جو گانے تے فلماں کڈاں گے تو انو 100 رب دیجے تو انو اللہ دی قسم جے تسی گل جے نہیں کڈنے تے نہ کرو وعدہ وَمَا آتَاكُمْ پہ عید پڑھو نا پہلا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ فرمایا وَمَا نَحَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ میرے نوجوان منڈے ہن ویکھو نا موبائل دے زنا دیاں فلماں گندیاں مندیاں جیبے پائیاں سو آیا فجر پڑھن آ رہا زور پڑھن آ رہا مغرب پڑھن رب کہندا ایاک نعبد ہاتھ بن لے سو سینے ہاتھ بن لے تے کہندا ایاک نعبد و ایاک نستعین رب کہندا منہ بند کر اے ظالما اے ہو جائے تے میں کدی رحم نہیں کردا جڑا مکھن تے گند نو اکٹھا کر دے وے جیب اندر زنا دیاں فلماں لے کے کہے کہ ایاک نعبد و ایاک نستعین اے ہو جے گندیاں تے میں رحم نہیں کردا جڑا رب دی وی مندا اے باہر جا کے شیطان دی وی مندا اے ادھر نماز بھی پڑھدا ہے تے ادھر چغل بھی کردا ہے ادھر نماز بھی پڑھدا ہے ادھر زناکاریاں بھی کردا ہے ادھر نماز بھی پڑھدا ہے ادھر گانے بھی سندا ہے فلماں بھی سندا ہے اج دی سالانہ کانفرنس دا نام کی ہے ماشاءاللہ کانفرنس سیرت النبی صلی اللہ علیہ وسلم تے حضرت قاری صاحب میرے پیارے پائیدان اللہ پاک انہاں دی اور میرے دائیں بائیں علماء بیٹھے اللہ پاک سب دی زندگی دراز فرمائے اور سوڑے ہو جے ساڑھے آن دا فیادہ تے تائیں نا بھی تسی گل منو سیرت النبی کانفرنس دا پیغام اے ہوئیے کہ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ سبحان اللہ کہہ دے اب ایک ہونا تو آٹے جناب گوانڈ مولانا عتیق اللہ سلفی صاحب رحمت اللہ علیہ لیٹے نے ساری زندگی اس درویش نے رب دے دین دی خدمت کیتی ہے عالم دین بنایا طالب علمان روانی باپ دا درجہ دے کے پیار کیتا ہے تے سونے ہو تسی جان دے ہو جدونا دا جنازہ اٹھے ہے تے تسا آپ بھی ویخ لیا کہ دیندار دی قدر کی نہیں ہوندی ہے دیندار دی اللہ نے عظمت کی شان کی بنایا ہے او در مشرف دا جنازہ بھی تسی ویکھیا تے در مولانا عتیق اللہ سلفی دا بھی ویکھیا میں یہ نہیں کہندا معاملات اللہ نال اسی کوئی جنمی جنتی دا لیبل نہیں لاندے لیکن گل نہیں ہے جڑا اللہ رسول دی مخالفت کرے اللہ اس کو عبرت کا نشان یہاں دنیا میں بناتا ہے تے جڑا اللہ دے دین دا خادم بن جاندا ہے سبحان اللہ جڑا رب دے دین دا دائی بن جائے پھر دنیا رب دے مگر لا دیندہ ہے تے اللہ دی عزت پھر ساری دنیا کون کراندہ ہے ایک ہی ہو رہا ہے اے اللہ دے نبی دی حدیث دی خدمت دی برکت ہے میرے نبی فرما جڑا بندہ میری ایک حدیث سن دے کوئی 2 نہیں 5 10 دی گل نہیں علماء طالب علم سارے تسی بیٹھے ہو حدیث سن دے پھر جناب 3 کام کردہ پہلا یاد کردہ پھر عمل کر لیں پھر کسے مسلمان پائی نو حدیث سناندہ تے میرے نبی نے اس اپنے جناب دائی واسطے عام بندہ بھی حدیث سنا سکتا ہے کہ اللہ مولویاں دا کام نہیں میرے نبی فرما جڑا حدیث سن کے یاد کر کے عمل کرے اللہ دے پیغمبر نے اس اپنے امتی نو دعا دیتی ہے
ہن تسی کہو مولوی صاحب تہاڈا دماغ خراب ہے بھی جناب دا وقت 14 صدیاں پہلے گزر گیا ہے تے تسی آندے جناب نے دعا دیتی ہے ہاں ہاں میں حدیث سنانا آپ فرما جڑا بندہ میری حدیث سنتا ہے یاد کرتا ہے عمل کرتا ہے آگے پہنچاندا ہے فرمایا نظر اللہ اللہ میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے جن علماء بیٹھے نے اللہ جاندا کو مولوی دا رنگ پکا بھی ہوئے پھر بھی اللہ نے دے چہرے چ روحانیت رکھی ہے سبحان اللہ ہاں میرا پوتا پرا ہو جو تاراں تو میرے سونے ہو میں تواڈے سامنے اس نبی دی حدیث سنا تقریر کرنی چاہیے ہے کہ نہیں کیوں جی پریشان تے نہیں ہوئے تسی میرے پران نے پہلی یار تسی آئے تھوڑا ٹائم لا گئے ہو میں چلو آج وادو ٹائم لا دینے ہاں ہاں میرے سونے ہو پھر میں محبت دے نال پیار نال انج کر کے بھی دعوت دے دیا میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ والوں می مکھ پاویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ والوں می مکھ پاویں پرتا لو میرے میں شعر پڑھے نے تاں پیسے آئے ہیں تسی نام ہی دو دے اپا تقریر کران کے بے فکر ہو جو میرے مدنی دی پڑھو ہاں میرے مدنی دی سیرت نو اپنا لو سارے جگ والوں بھی مکھ پاویں پرتا لو پڑھئے میرے مدنی دی سیرت نو میں تو انہوں مسئلے ہلے بڑے سنانے نے سونے دی نات سنا کے تھوڑا کوئی ماحول تازہ ہوئے نا ہاں میرے مدنی دی سیرت نو اپنا لو تو انہوں اللہ دی قسم سارے بولو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو ہاتھ چکو ہاں ماشاءاللہ سارے چکو تو سارے بولنا ہے پھر 100/100 ہے بول دے نہیں دینا سارے بولیے میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ والوں مکھ پاویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او میرے مدنی محمد دی کیا بات ہے صلی اللہ علیہ وسلم میرے مدنی محمد دی کیا بات ہے او جدی عظمت وچ آیا قرآن ہے او جدی عظمت وچ آیا قرآن ہے او دے حب داراں چ نا اپنا بھی لکھوا لو او دے حب داراں چ نا اپنا بھی لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے سوڑیو ہن میں گل اگے چلاواں تے تسی سنو فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ قاری القرآن قاری یاسین ساجد نقوی صاحب مولانا سمیع اللہ ساجد صاحب ماشاءاللہ میرے بھائی جان مولانا قاری یاسین ساجد نقوی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے اللہ پاک انہاں دی علم و عمل اندر قوت بیانی اندر اللہ زندگانی چ برکت فرمائے اللہ مال جان اولاد چ برکت فرمائے توجہ فرمایا لوگو جو چیز میرے نبی نے دیتی انہوں پکڑ لیجئے جتوں منع کیتا ہے منع ہو جاؤ آؤ سونے میں پہلا مسئلہ بیان کرا جی
کرنا جی بیان. میرے پیغمبر نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ. مسلمان تے کافر دے درمیان فرق نماز دا ہے. جس بندے نے نماز ہی نہیں پڑھنی وہ کادا مسلمان ہے. آواز تھوڑا جناب درمیانی کرو میرے سونےو. اج سارے گھراں دے گھر بے نمازی, عورتاں بے نمازی, مرد بے نمازی, بابے بے نمازی, بیبیاں بے نمازی, بیبے بے نمازی, جوان بے نمازی. سارے دے سارے نہیں کہندا 5% نماز پڑھ دے جے پورے پاکستان دے اندر 95% تہاڈا جناب معاشرہ بے نمازی ہے. حاجی بے نمازی, عمرے کرن والے بے نمازی, چھوٹے بے نمازی, بڑے بے نمازی. اللہ پاک فرماتے نے فرمایا مومن او ہوئی نے کامیاب ہونے والے جڑے نمازاں دا خیال رکھ دے نے. فرمایا قد افلح المؤمنون, مومن کامیاب ہو گئے. اللہ سنیا مومن ہوندا کون ہے؟ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون. پھر نمازاں پڑھ دینے تے نمازاں اندر خشوع پیدا کر دینے. تے خشوع پیدا کرنا دور دی گل ہے. ایتھے بڑے بڑے ٹور نمازی نہیں, دو من دینے نماز نہیں پڑھ دے. جس گھر دے اندر ایک بے نماز ہے, یاد رکھو مولانا سارے حباب علماء تشریف فرمانے میں اپنے اکابر دی موجودگی اندر بول رہے ہیں, جڑا ایک بھی بے نمازی ہے اس ایک دے بھی پورے گھر تے نوست ہے. بابا آ جائے نماز پڑھن تے پیچھے جڑیاں تیاں پتر نے وہ کی کرنا, وہ موبائل چلان. ایک نماز پڑھے تے دوجے کنجر ویکھن, فلمہ ویکھن, ڈرامے ویکھن. اللہ جانتا ہے اس موبائل نے میں بار بار کہنا نمازاں دا وقت بھی ختم کر دیتا ہے, امی ابے نال پیار محبت بھی ختم. انشاءاللہ وعدہ کرو فجر دی نماز ہون سارے جماعت نال پڑھاں گے. پکی گل ہے. اب میری شاد ہی رہندی سی تے نہ تھکے نہ مینوں لیاندا, میں تقریر نہیں سی کردا. یہ کہندے نماز بعد پڑھیا جے, ساڈا مولوی آخری ساواں تے پہنچ گیا. بہرحال میں پڑھنی ہے, میں وضو کر کے آیا سا, میں نماز پڑھنی ہے. ہن تہاڈی کی صلاح میں ہونے پڑھنا کیوں جی نقوی صاحب. بہرحال کہن دا مقصد ہے کہ جدوں کوئی بندے نوں مجبوری ہوے وہ نماز چھڈے نہ پڑھ لوے. تو یقین جانو اے تے سویرے اٹھ دے کئیاں نوں 20 سال ہو گئے نے جنہ سورج چڑھیا ویکھیا ہی کوئی نہیں. سورج نہیں چڑھیا ویکھیا, اٹھنا مرنا نہیں تے نماز نہیں پڑھنی. میرے سونیو نبی پاک نے فرمایا اسقل الصلاۃ للمنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء. میرے پیغمبر دی حدیث ہے, اللہ دے پیغمبر نے فرمایا منافقاں تے مسلماناں وچوں جڑے منافق نے انہاں تے دو نمازاں بھاری گزردیاں نے, ایک فجر دی نماز تے ایک عشاء دی نماز ہے. تے میرے سونیو آپ فرماندے نے جڑا منافق ہوے ویکھنا چاہے بندہ منافق ہے او فجر وقت ویکھ لیا کرو, عشاء وقت ویکھ لیا کرو. تے ہن ساڈے اندر اکثر جناب نہ فجر پڑھ دینے تے نہ ہی عشاء, بولو نہ ہی. پھر کہندا ہے جناب سرکار نال پیار بڑا ہے, نماز پڑھدا نہیں. قربان ہاں رسول پہ قربان ہاں. پھر کہندا جناب مینوں محبت نبی پاک نال تے سونے نبی پاک دی تے اکھاں دی ٹھنڈک نماز سی. اوے مسلمانوں تسی نماز کیوں نہیں پڑھ دے جے سرکار نال محبت جھنڈا پیغمبر دی سنت تے پیغمبر دی محبت دا عشق دا لے کے جانا ہے چوک اندر. اب وڈیا مسلماناں وڈیا عاشقاں مینوں 10 پھر نماز پڑھنی ہے تے کنے پڑھنی ہے؟ کسے ہندو پڑھنی ہے؟ دعا کرو اللہ ساڈی قوم نو نمازی بنا دے. اچھی کہو اچھی. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کافر تے مسلمان تے درمیان نماز فرق کر دیئے, نماز فرق کر دیئے. وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ, فرمایا وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ.
گل اللہ دے رسول دی منو گل نبی سلطان دی منو پھر آندا ہے محبت نبی پاک نال قربان ہون والے دی کہندا جناب میری محبت بڑی ہے نماز ایک نہیں پڑھدا تے کہندا وا نبی پاک تے میری جان بھی قربان بوتھی ویکھو اس قربان ہون والے دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ مجرم جڑا فجر جناب بستر تے ضائع کر دیندا ہے جڑا بندہ مغرب تے عشاء اپنی مصروفیت دے اندر ضائع کر دیندا ہے تے پیر عبد القادر جیلانی صاحب کی فرماندے نے جنہاں دے نام دی 11ویں پیر جناب ساڈے بھرا کھاندے نے 100 اونٹاں دی قطار جاندی ہوے ایک پیچھے بے نمازی بیٹھا ہوے تے اگلے دی میں نکیل نہ پکڑاں انہاں تے کہا کہ مسلماناں دے قبرستان بے نمازی نو دفن بھی کرنا بے نمازی دا جنازہ بھی نہیں پڑھنا بے نماز نہ منوس ہے دعا کرو اللہ پاک سانو سارے انو 5 وقت دا تے 6 وقت دا نمازی پڑھا تے سونے نماز توفہ آئی کتھوں ہے سبحان اللذی اسرا بعبدہی تھوڑی وہ ادھر بھی ماشاءاللہ پیار محبت ہو جانا نال نقوی صاحب بیٹھے نے تو طرز بھی یہ بن گئی سبحان اللہ اللہ پاک حضرت سبتین شاہ نقوی صاحب اور انہوں نے ایک شگرد خاص مولانا ساجد صاحب یاسین ساجد نقوی صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی علم چمل برکت فرمائے پاک ذات جن نے سیر کرائی اپنے بندے نو میرے پیغمبر جدو چھٹے اسمان تے آئے نے تے موسیٰ نبی نال ملاقات ہوئی ہے جناب موسیٰ پیغمبر علیہ السلام عرض کر دینے محبوبو سونیو رب وال گئے ہو تے اللہ پاک نے تحفے کی دیتے نے تے میرے نبی فرمان دے نے موسیٰ جی اللہ نے وڈا تحفہ جڑائے 50 نمازاں دیتیاں نے اچھا 50 نمازاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیو میں تو آٹے تو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے آماں میری امت تے 2 آئیاں سن اونا من سلوے کھا کے مٹھے لونے سلونے کھانے کھا کے اونا 2 نہ پڑھیاں تو آٹی امت نے 50 نیجے پڑھ دیاں واپس جائیے کو تخفیف کرائیے میرے پیغمبر گیا تے کر دیاں 40 رہ گئیاں 35 25 رہ گئیاں جناب 20 رہ گئیاں اینڈ تے سارے بولے آجے کنیاں رہ گئیاں جدو 5 نمازاں رہ گئیاں تے نبی علیہ السلام پھر تشریف لے آئے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیو ہون کی بڑے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے ہون تے 5 رہ گئیاں موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیو ایک اور پھر لاؤنا توڑی امت نے 5 بھی پڑھنیاں تے نبی پاک فرماندے نے مینوں شرم آندی ہے بعض روایتاں دے اندر فرمایا جن نے 5 بھی نہیں پڑھنیاں میرا قودا امتی ہے میرے نبی واپس تشریف لے آ رہے نے تے رب نے اعلان کیتا ہے یا خمسن و یا خمسون میرے سونیا تو 5 نہیں لے کے جا رہا تو 50 ہی لے کے جا رہا ہے میرے سونیا تیری امت نمازاں 5 پڑھے گی میں ثواب 50 دا دیندہ رہاں گا ایک روز مومنوں تم مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے تے کئی کعبے جا کے بھی کونی جے پڑھ دے کئی مدینے بھی کو نہیں پڑھ دے کئی مکے دے امام مگر بھی اوتھے جا کے نا امامت جو بھی کو نہیں پڑھ دے ایسے بدبخت نے تو میں انہوں بدبخت نہ کہاں تے کی کہاں دسو اور جنہ دی مکے دے امام دے پیچھے مدینے دے امام پیچھے ہوندی نہیں انہاں دیاں ویسے بھی ہوندیاں ہاں جی اور بھی جاندے تو کی لینا وہ در نماز ہوندی ہوئے گی لیٹرینہ جو بڑھ کے بیٹھے ہو ہاں بس اللہ پاک انہوں نا رب نے اس کام تے رکھے بس وہ گل ہوں سپیکر چ نہیں کہنی جڑی نقوی صاحب نے کہہ دی بہرحال اللہ پاک انہوں نے ہدایت دے آمین کہہ
میں تھوڑی کو تقریر کر لوں تھوڑی 15-20 نہیں اللہ پاک تو انہوں جزا دے نقوی صاحب میرے شیر ببر میرے چھوٹے بھرا نے اللہ پاک انہوں جزا دے آمین کہہ بڑا ایڈا خوش نہ ہو میں چھت پریشان نہ ہو وما آتاکم الرسول پڑھو خیر وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو اللہ نے حکم دیتا ہے وہ کرو نا جتوں اللہ دے رسول نے منع کیتا ہے منع ہو جاؤ تے میرے سونے مسئلہ پہلا نماز دا تے نماز بھی اللہ دے نبی دے طریقے والی قبول ہونی ہے اللہ دے نبی والی نماز قبول ہونی ہے تے نماز بھی انجے پڑھنی ہے جویں نبی دے صحابہ نے جناب نو پڑھ دے ہاں ویکھے تے ساڈے اہل حدیثو ساڈے بھی 2-3 غلطیاں نے وہ بھی غور کرو پہلی غلطی ہے میں ساریاں نو نہیں کہندا میرے نبی نے اس غلطی دی نشاندہی کیتی ہے اللہ دے نبی نے فرمایا جدو نماز پڑھنی ہے تے نماز دے وچ دھیان اپنے سجدے والی جگہ تے رکھنا ہے بولیے نماز دھیان نماز دے وچ دھیان کتے رکھنا ہے بول دے نہیں سارے بھی کتے رکھنا ہے تے ساڈا حال پتہ کی دے بڑے بڑے وہابی بڑے بڑے اہل حدیث اہل سنت نماز پڑھدے ہاں جناب اوتا منہ کر کے مسجد دے پکھے گن لیندے ہاں ادھر منہ کر کے جناب اشتہار گنی جان گے اور تو نبی اپنے رب نال مخاطب ہے تے بوتھ ادھر کیتا ہی میں تکبیر مسجد جمعہ پڑھانا لاہور ہوتے میں نماز جمعہ پڑھ کے جدو پڑھا کے فارغ ہوئے تھے ایک سامنے بزرگ نماز پہ پڑھا وہ اللہ جانتا پڑھ دے نماز مولانا ساجد نقوی صاحب یاسین ساجد صاحب نماز پہ پڑھنے تو ویکھی مینو جان ویچ سیدھا ڈریکٹ مینو ویکھی سلام پھریا میں انہاں دی بے ادبی نہیں کیتی میں ہے جی بزرگو نماز پڑھ رہے سو تے نماز دے وچ دھیان تے سجدے والی جگہ تے رکھنا چاہیے تسی میرے تے رکھے ہے تسی مینوں ویندے ہو ہم نے بس کی کریے چلو نہیں ویکھدے میں نبی نے فرمایا نماز سجے کھبے ویکھنا بولیے نماز سجے کھبے ویکھنا تے تسی بھی ویکھنا تے میں بھی ویکھنا نماز دھیان سجدے والی جگہ تے میرے پیغمبر علیہ السلام نے دی وعید بھی بیان کیتی ہے آپ علیہ السلام او تے وعید تے بعد دسنا تے او پھر نماز پڑھن لگ پیا انہوں نے میں کہا تے نماز نہ پھر نہیں تھی نماز پھر نہیں تھی تے پھر میرے ال ویکھی جا دوسری عرض سمجھا میں کیا بزرگوں کی بنے آندے بس عادت پئی ہے کی کریے تے ایہو جی عادت نو ڈکو اور ڈکا لاؤ جس عادت دا جڑی عادت اللہ دے رسول دی حدیث نو کراس کرے اس عادت نو ڈکا لانا ہے بولو کی لانا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا باز آ جاؤ سجے کھبے دائیں بائیں ویکھن تو قریب ہے کہ رب تواڈیاں اکھاں اچک لوے تے رب تانوں اندھیاں کر دوے باز آ جاؤ تے جے امام دے اندر نماز دے اندر امام بھول جائے تے پچھوں کی کہنا ہے امام بھول جائے تے بولیے 35 چا کڑیو کی کہنا ہے ساڑھے علاقے جنا مولانا صاحب بھول گئے تے پیچھے سارے تو انہوں پتہ نا ساڑھے اہل حدیث بزرگاں نو قرآن بہتا یاد ہے ساڑھے تو مولویاں تو بہتا قرآن یاد ہے بزرگاں نو تے او جناب امام صاحب بھول گئے مولانا نقوی صاحب تے پیچھے ان بزرگاں نو پتہ نہ لگے ان یاد ہے نا قرآن جرت بھی نہ کرن دسن دی بھی آتے تے امام صاحب بھول گئے کوئی بزرگ بولے بھی نہ تے کوئی بند پیچھوں سبحان اللہ بھی نہ کہے کہ امام صاحب نو پتہ لگ جائے تے او ایک سیدھا سامنے مولی صاحب پچھلی سائیڈ تے مولانا دے بزرگ کھڑے سن انہاں جرت کیتی انہاں ہاتھ لا چھڑیا امام صاحب دے نا موڑے تے آندے نے بھی توں بھولن دے ہیں وہ دوسری یار پھر آئے پھر انہیں ایت پڑھی ہے پھر بھول گیا پھر بابا جی آندے نے تیجی یار انہوں نے ایت صحیح پڑھ دیتی ہے پچھلا بابا جی بول کے آندے نے لے بھی موسیٰ گل بن گئی ہون تو صحیح پڑھ لی امام بھولے تے سبحان اللہ تے کہن جو گیا وہ نا ماشاءاللہ سبحان اللہ کہی دی نبی پاک علیہ السلام فجر یا زور اپنا زور یا عصر دی نماز ہے راوی کہندہ ہے میں نے یاد نہیں یا زور دی نماز ہے یا عصر دی نماز ہے اللہ دے پیغمبر نے نماز رکھتا 4 پڑھانیاں سن تے 2 پڑھا کے تشریف لے گئے غالباً ذولیتین اللہ دے پیغمبر دے پیچھے گیا سونے نبی جی بے ادبی نہ سمجھو نماز
تھوڑی ہو گئی ہے کہ یا کوئی اور مسئلہ بن گیا ہے؟ فرمایا نا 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 نماز تھوڑی ہوئی ہے نہ کوئی اور مسئلہ بنیا ہے۔ اللہ دے رسول پھر تسی رکعتاں 4 پڑھانیاں سن تے 2 پڑھا کے تشریف لے کے آ گئے ہو۔ فرمایا نا نا میں 2 نہیں 4 پڑھائیاں، پتہ لگا لا یعلم الغیب الا اللہ، غیب نبی نو بھی نہیں۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اچھا واقعی جی اللہ دے رسول؟ میرے نبی علیہ السلام تشریف لے آئے، آپ نے 2 رکعتاں پڑھا دیتیاں۔ فرمایا جے امام بھول جائے تے پچھو سبحان اللہ دا لقمہ دے دیا کرو۔ میرے نبی آپ نہیں بھولے، رب نے بلایا ہے امت دے واسطے آسانی کرنی سی۔ اوے میرے سونیو ایک اور بھی غلطی نماز دے اندر نہیں کرنی۔ امام نماز پڑھاندا پیا ہوئے تے امام تو پہلا اٹھ کے تے کھلونا بھی کوئی نہیں، امام تو سبقت اگے لینی بھی، حاضر ناظر بیٹھے ہو بھی غیب دی نہیں گل تہاڈی گل کر رہے ہیں تسی ماشاءاللہ قیام دے میں انہوں تے کئی بھرا اللہ جاندا امام صاحب سجدیوں سر چکیا نہیں تے اے لم لیٹ پہلا ہی ہوئے ہوندے نے قیام وچ۔ اللہ اکبر۔ میرے بھائیو امام تو اگے ودنا، بولو سارے امام تو اگے، تے یقین کرو پہلے نمبر تے آ ذہن چ گل نہیں ہوندی تے جے ذہن اندر گل آ بھی جائے تے کسے نو منن دا خیال ہی نہیں۔ میرے پیغمبر فرماندے نے جڑے امام تو اگے سبقت لیندے نے قریب ہے کہ اللہ انہاں دا سر گدے دا بنا دے کھوتے دا۔ جڑے امام تو اگے ودے نے اہل حدیثو بھابیو میرے سونیو اہل حدیثو تسی بھی سنو اے غلطیاں ساڈے چ بھی نے۔ جے دکان تے گاہک بیٹھے نے تے ایڈی چھیٹی نال نماز پڑھ دے نے کہ نماز دی سپیڈ 120 دی لگ دی ہے۔ ساڈی اہل حدیثاں دا حال ہے تے رفع یدین آندے نے نبی دی سنت ہے، رفع یدین نبی دی سنت ہے تے ایسی سنت ہے پوری روئے زمین تے اگر کوئی کردہ تے اہل حدیث ہی کردہ تے کئی رفع یدین دی جناب اینی توہین کر دے نے نبی دی سنت دی، چٹکا دے دے نے رفع یدین ہے ویکھو نا کان دی لو دے برابر یا کندیاں دے برابر۔ نبی پاک دیاں 2 طرح دیاں حدیثاں نے تے ساڈے مسلمان پرائے دوواں حدیثاں دے اوتے عمل آن دیندے انج کئی اللہ جاندا جنہ جیب بھاری بہتی ہوندی روپیہ بہتا ہوندا انہاں رفع یدین بھی انہاں ڈھیلا ہی کردے نے بھی جڑا مالدار ہوئے نبی دی سنت چھڈے۔ تیری جیب وچ پیسہ لاکھ نے کروڑ نے او تیرے نے، جڑا رب دین تے قادر ہے او کھون تے بھی قادر ہے۔ تے اس واسطے سنت بندے دے پتراں وانگ ادا کر، جے کرنیاں تے جے نہیں کرنی پھر تیار ہو جا۔ ایتھے آندے رفع یدین تو بغیر نماز ہو جاندی، میں کہنا نہیں ہوندی، ساڈے علماء کے نہیں ہوندی۔ جدوں نبی علیہ السلام نہیں پڑھی تے آپاں وی جڑی نبی پاک دی سنت تو پیچھے رہنا کوئی نہیں۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی خدا ملے گا۔ سنت دا ثمر تینوں۔ اور دوسرا مسئلہ جڑا میں بیان کر لگا میرے سونیو، نماز دے نال ماں باپ دا بھی خیال کرنا ہے۔ اللہ پاک نے اپنی جناب ذکر نال ماں باپ دا ذکر رکھیا ہے۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک فرماتے ہیں میں فیصلہ کر دیتا ہے عبادت کیتی جائے گی تے میں عرشاں والے رب دی کیتی جائے گی، رکوع کیتا جائے گا تے میں اللہ دے سامنے کیتا جائے گا۔ اگے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے بوڑھے ماں باپ نال احسان کرنا ہے۔ او جنہ دی کمر جھک گئی ہے انہاں بزرگاں تے احسان کرنا۔ تیری امی تیرے تے راضی ہوے
ہوئے تیرا باپ تیرے تے راضی دنیا تو جائے یقین جانو ایتھے ایسیاں بھی بے نافرمان اولاداں موجود نے جڑے سیدھے اپنے ماں باپ نو گالیاں دیندے نے ایسیاں بیٹیاں تے بیٹے میں تانوں دکھا سکنا وا جڑے ماں باپ دے گستاخ نے تے ماپیاں نو گالیاں دیندے نے ایسے ماپیاں دے بارے میں پیغام دواں گا ان اولاد نو تربیت قرآن حدیث والی کراؤ میرے سوڑیو یقین جدو قرآن پڑھن والی بیٹی ہوئے گی کدی ماپیاں دی گستاخ نہیں ہوئے گی کہ قرآن پڑھن والا بیٹا ہوئے گا کدی ماپیاں دا گستاخ نہیں ہوئے گا ویسے بھی حدیث اللہ دے پیغمبر دی فرمایا البرکت ما اکابرکم تواڈیاں برکتاں تواڈے وڈیاں نال نے تواڈیاں برکتاں تواڈے باپ نال نے تواڈیاں برکتاں تواڈی ماں دے نال نے اپنے بڑیاں دا ادب کر ایک بندہ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا بھئی خاموشی اختیار کرو سجے کھبے گلاں نہ کرو ادھر میرا دیکھو میرے محبوب علیہ السلام نو عرض کردہ محبوبہ آگے توجہ ذرا تو مجمع اندر گلاں نہ کرو میرے سونے ادھر دیکھو حدیث دا ادب کرو میرے پیغمبر نو عرض کردہ محبوبہ میرے کونوں ایک بڑا وڈا گناہ ہو گیا ہے اللہ دے نبی فرماندے نے تیری ماں زندہ ہے کہ نہیں زندہ اللہ دے رسول اماں تے فوت ہو گئی ہے ماں تے دنیا تو ٹر گئی ہے تے میرے نبی فرماندے نے کیا تیری خالہ زندہ ہے کہ نہیں زندہ اللہ دے نبی جی میری خالہ تے موجود ہے میرے نبی نے فرمایا جا کے اپنی خالہ دی خدمت کرنا اللہ تیرا بڑا گناہ بھی معاف کر دے گا او سونیو جے خالہ دی خدمت کریے تے اللہ بڑا گناہ معاف کر دیندا ہے جے جناب سکے ماں باپ دی خدمت کریے تے کیا رب میرے تواڈے تے راضی نہیں ہوئے گا او ویکھو غار والیاں دا واقعہ انہاں نے وسیلہ تیناں نے پایا ایک نے ماپیاں دی خدمت دا اس نیکی دا وسیلہ پایا اللہ پاک نے انہاں نو نجات عطا کر دیتی او میرے سونیو ایتھے مینوں بزرگ بھی نظر آندے نے سفید سفید داڑھیاں والے تسی بیٹھے جے اللہ جاندا کئیاں دے ماپیاں نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دا عرصہ گزر گیا ہے میں کہیا مول بابا جی تانوں فوت ہون والی امی بھی یاد آئی ہے کہ نہیں کدی فوت ہون والا ابو بھی یاد آیا کہ نہیں آیا میرے سونے بزرگوں میں کیا سادہ آواز کر دیو میں سادہ مولوی ہاں سادہ آواز کرو بالکل ٹوں ختم کرو ٹانٹا تے میرے سوڑیو اے میں عرض کر رہا ماں بزرگ کہن کے مولانا کیڑا لمحہ جدوں فوت ہونا لی امی یاد ناندی ہوئے کدی فوت ہونا ابو بھولیا نہیں اللہ جانتا خوشی دا موقع آندا ہے تے جناب سیدھے قبرستان دے اندر جاندے نے تے اپنے باپ دی قبر تے ماں دی قبر تے کئی تصور دے نالی گل کر دے نے نیمہ پیاری ہے جدوں میرے کڑ پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی ابو پیاریا جدوں میرے کڑ دولت آئیاں تے تو دنیا چھوڑ کے ٹر گیا میرے سونیو اکھاں روندیاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے موئے باپ کدوں آندے نے وقت ماں اسے واسطے میں محبت تے پیار نڑنج کہنا آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر وقت جان تیریاں ساواں ماں باپ دی خدمت کر او بڑا سونا او ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے او بڑا سونا او ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑ چ رہندیاں سدا کوڑیاں چھاواں ماں باپ دی خدمت کر اس گل نو بلاوی نا تے کدے ماں نو رواوی نا
اس گل نو بلاوی نا تے کدے ماں نو رواوی نا جے باپ دعا کر دے وے ٹل جان تیریاں بلاواں ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں لوک ماں دے پیار جیا ود ماں دے پیار جیا کسے دا پیار نہیں لوک ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم خستی لگے ماں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ویسا کوئی بازار نہیں لوگ ماں دے پیار جیا کسے دا پیار نہیں ماں دیو شان رب وکھری بنائیے اوے پوچھ او دے کونو جی دی ٹور گئیو مائیے میرے نبی اپنی ماں دی قبر تے پہنچے نے میرے محبوب دیاں ہجکیاں بج گئیاں اللہ دے پیغمبر روئی جا رہے نے تے صحابہ نے عرض کیتا سونیا کیڑا قسمت والا ستا ہے اج کی دیاں یاداں نے ستایا ہے سونیو کہ تسی رون لگ پے ہو سونے نبی جی ایک کس قسمت والے دی قبر ہے جی دی قبر تے کھڑے آؤ کہ تے آمنہ دلال رو رہا ہے میرے نبی اپنی پیاری پیاری تے دیمی دیمی آواز نال عرض کر دینے اوے ساتھیو کی پوچھ دیو اے میری فوت ہون والی امی جان آمنہ دی قبر ہے اے میرے بچپن اندر میری پچھڑ جان والی میری ماں ستی ہے جن نے میں نو پیار دیتا ہے میری اماں ستی ہے اوے جوانو رب دا واسطہ جے زندہ نے ماں پہ تے خدمت کرو فوت ہوئے گئے کندہ نو ٹکرا مارو گے تے ماں نظر نہیں آئے گی باپ نظر نہیں آئے گا آج ماں پہ آدھیاں چڑکاں بھی برداشت کر اللہ تینو عظمت دنیا دے اندر دوے گا ماں دیو شان رب وکھری بنائیے پوچھ او دے کونو جی دی ٹور گئیو مائیے یتیمہ تائیں ماں جے لب دا پیار نہیں لوگ ماں دے پیار جے کسے دا پیار نہیں لو آخری جملیاں تے میں تقریر ختم کردہ پیا میرے استاد محترم مولانا عبد المنان راسخ حافظہ اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہوں دے والد محترم حکیم عبد الرحمن راسخ رحمت اللہ علیہ اور انہوں دے حضرت استاد جی دے چچا جی مولانا سلیمان حسری صاحب حافظہ اللہ وہ موجود نے تے انہوں نے اشعار پڑھے حسری صاحب راسخ صاحب دے چچا جان اور راسخ صاحب دے ابا جی دے انداز اندر تے میرا دل کردہ ہے میں تو انہوں پڑھ کے سناواں میں نا راسخ صاحب نقوی صاحب شیر انہوں دے ابا جی دے تے انہوں دے جدو میں مطلب انہوں نے وائس کیتا نا راسخ صاحب کو میں جامعہ دارالحدیث محمدیہ حافظ آباد شہر دے اندر پڑھدا رہا تے راسخ صاحب ہوتے درس نظامی پڑھان دے سن میں نہ کوئی علم و سیغہ بھی پڑھے ہے علم و ناب پڑھی ہے تمرین و صرف پڑھی ہے راسخ صاحب کو پھر مشکات بھی پڑھی ہے قرآن پاک دے 15 پارے ترجمہ بھی پڑھے ہے بلوغ المرام بھی پڑھی ہے شرح مہتا عمل بھی پڑھی ہے طالب علم پتہ جے نا پڑھ دیو کوئی نہ ماشاءاللہ ہائے ہائے تے اس واسطے استاد نے میرے ماشاءاللہ 4 سال میں پڑھتا رہا پھر میں صحیح بخاری 2005 جامعہ دارالمحمدیہ شہر شوبروں پڑھی یہ تھے آ گئے فیصل آباد میں ادھر چلا گیا میں گیا جی استاد جی تواڈے ابا جی دے شعر نے وہ کہندے نے میں نے وائس کیتا کہندے نے یار میں تو روا دیتا ہے پڑھ کے تے بہرحال اللہ پاک وڈیاں دا ادب نصیب فرمائے ماں ایک باغ بغشت دا بوٹا یہ راسخ صاحب دے چچا جی دی طرز ہے تے ابا جی دی طرز ہے راسخ صاحب عبد الرحمن راسخ صاحب دی ماں ایک باغ بغشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاواں او ماں ایک باغ او بغشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاواں او در در تکے او بین او نانو تے مر جان جنہ دیاں ماواں
او ماپیاں والے او ماپیاں دے ول تے سو سو فریاد لے جاون تے مویا ماپیاں باج یتیم نو مانے آپ ہی رو کے چپ کر جاون او جڑکی نا او یتیم کسے نو تے مر گیا جندے باپ تے مائی تے اللہ باج یتیماں تائیں آس امید نگائی او لے او یار حوالے رب دے تے ملے 4 دناں دے اوے اس دن عید او مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے ماشاءاللہ یہ تھے جناب حضرت مولانا بلبل قرآن واضح خوش الہام حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب جو آپ کے ساتھ ہم کلام تھے